ومولانا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. تمام حضرات محبت نال، ذوق اور شوق نال، ادب احترام دے نال، بخشش کا ذریعہ سمجھ کے بآواز بلند ایک مرتبہ درود شریف اور سلام پڑھا تو سارے حضرات الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأهل بيته هي الإصلاح يا مبارك يا صداق لطوبات تهودا بكنا مجنوب مصدنا لا تغال ليتنا مويتر بحيطان في ظهر بين جيرا خوب مغل دميتا كيسة تبنا تحار بكرا جيتنا جنم اشتوقا بطرم بجيتنا جنم مويتر ده ويقل نمود ليتنا بيت بسانا مسوم يديتا كلا طوبات تحار بكرا درنا لا تلا تزلا دوبنا لا وجدان رفنا لا تهان ليتنا مويتر بحيطان اشنان وسلام لسما يا أنا من يقبل أمر بريء مرج لكنا كل ذي يذبح سامي ذد مرج يريس يعني أمره جنوالي كمان ودوس لاب من لما رجنا وسامر يوم كايا كل ما دوبي تبيش دوس بيا هاي وامر ما كاي تبي الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. سبحان الذي
المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله الذي باركنا حوله لنريه من آياتنا سبحان الذي أسرى بعبده الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما
بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد لم يولد لم يلد ولم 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 يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم اهدنا الصراط المستقيم اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
هدى للمتقين. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين، وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. تمام حضرات، محبوب کبریا، حبیب کبریا، رئیس الانبیاء، سرور کائنات، رحمت کائنات، مقصود کائنات، جناب رحمت للعالمین صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے قلبی وجد نال محبت والے سمندر دے اندر غوطے لا لا کے رب رسول دی محبت دی اندر گم ہو کے بآواز بلند ایک مرتبہ درود شریف اور سلام پڑھ کر تمام حضرات کوئی زبان خاموش نہ رہے. برادران اسلام، واجب الاحترام، قابل صد تعظیم و احترام ساری اس محفل دے خصوصی مہمان جناب حضور قبلہ خواجہ غلام فرید قریجہ صاحب دامت برکاتہم العالیہ سجدہ نشین آف کوٹ مٹن شریف، اور وبانیان محفل اور برادر محترم جناب حاجی سعید احمد صاحب اور ذی وقار مہمانان عظام و معززین و حاضرین، دوستوں، بزرگوں اور بھائیوں، اللہ رب العالمین دی سچی کتاب قرآن مجید فرقان حمید دے 15ویں سپارے دی پہلی آیات مبارکہ دی تلاوت کی ہے، اور اشتہار دے مطابق آخری پارے دی وچوں سورۃ الکافرون، 3 مرتبہ سورہ اخلاص، سورۃ الناس اور سورۃ الفاتحہ دی جو دکاندار کوئٹہ روڈ گدائی دے ساتھی اس دنیا دے رخصت ہو گئے، انہاں دے ایصال ثواب واسطے تلاوت کی. دعا ہے کہ اللہ رب العالمین اے عاجز کو حق کلمات بیان کرن دی توفیق عطا فرماویں. بیان سنن دے سناون دو بعد رب ذوالجلال میں کو اور توہا کو چنگے کام کرن دی توفیق عطا فرماویں. اللہ رب العالمین اپنے لطف و کرم دے نال سونے پاک محبوب دے توفیل اسا سارے بھراواں دے ایمان دی، اسلام دی، عزت آبرو دی حفاظت فرماویں. عزیزان محترم،
الحمدللہ ثم الحمدللہ اج دے اس اجتماع کو دیکھ کے دل بہت خوش ہوئے. پچھلے سال بھی اس اجتماع کے اندر جناب حضور قبلہ خواجہ غلام فرید صاحب دامت برکاتہم عالیہ دی صدارت دے اندر اللہ نے ای عاجز کو گفتگو کرن دی توفیق عطا فرمائی. الحمدللہ ثم الحمدللہ اللہ نے پھر زندگی عطا فرمائی، پھر موقع عطا فرمایا کہ آپ کی صدارت کے اندر اللہ کریم نے ای عاجز کو پھر علامت دی توفیق عطا فرمائی ہے. عزیزان محترم، اج دا پروگرام جملہ دکاندار اس علاقے دے سخی سرور روڈ گدائی ڈیرہ غازی خان تے غیور سنی مسلمانہ نے مل کے میلاد مصطفیٰ اور جشن میراج النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے عنوان دوتے اس جلسے دا اہتمام کیتا گیا. اللہ رب العالمین اس سونی محفل کو، سونے پروگرام کو اپنی بارگاہ وچ قبول فرماوے اور قیامت دے دن ساڈے واسطے بخشے دا ذریعہ چا بڑھاوے. عزیزان محترم، معراج پاک دا واقعہ کوئی صرف قصہ یا کہانی نہیں. اس معراج پاک دے واقعے دے اندر امت محمدیہ صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے بہت ہدایات ہیں. لمحہ فکریہ مل دے میراج النبی صلی اللہ علیہ وسلم دے عنوان تو میں بغیر تمہید کے کچھ عرض کرنا چاہنا، کیونکہ رات دا کافی وقت گزر چکے، 12 بج چکی ہے. جدا رات دی 12 بج بنیے تے بال اٹھی کے رو پوے تے ماں ہی کڈو چاٹا مار دیندی تے اے ویلا ہے پوندا. بال تھپ کے ماں بال کو تھپ تھپ کے سما دیندی ہے. ماں کو اتنی نیندر ہوندی ہے، سکون ہوندی کہ اپنے بچے دی بھی پرواہ نہیں ہوندی. لیکن میں قرآن کریم دے اندر بھی پڑھے کہ اللہ کریم نے اپنے محبوب کو بھی ساری رات نہیں جگہ دیتا. اللہ نے اپنے محبوب کو بھی، اپنے حبیب کو بھی ساری رات نہیں جگہ دیتا. جنہاں مدنی سرکار اپنی امت دا فکر گھن کے، غم گھن کے ساری رات قیام دے اندر، رکوع دے اندر تے سجدے دے اندر گزارے نا. فرماوے نا اللہم اغفر لامتی، اللہم اغفر لامتی، اللہ میری امت کو معاف فرما، اللہ میری امت کو معاف فرما. تو محبوب کو جڑا محبوب ساری رات اپنی امت فکر واسطے جاگن لگے تو عرش والے رب نے فرمایا جبرائیل جی رب جلیل ون میں رب دا قرآن بھی گھن، ون میں رب دا سلام بھی گھن، ون میرے محبوب کو ون سونا رب کریم سلام دین. سلام دے من تو بعد فرمائن سونا ساری رات نہ جاگ، میں رب تے کو جاگدا ہویا دیکھ کے برداشت نہیں کر سکتا. تو عزیزان محترم، میں قرآن پیش کرنا چاہنا. ساری رات دی محفل دا نقصان کیا ہے؟ مغرب عشاء محفل شروع ہوئی، رات دی 2 بج گئی، 3 بج گئے، ان دا فائدہ یا کوئی نقصان؟ ساری رات میں بیان کراں، ساری رات اسیں محفل دے اندر بہ کے اللہ دا قرآن سنو، سنے نبی دا فرمان سنو، اٹھی کے بنیو تے گھر بن کے سمو تے صبح دی نماز دی نصیب نہ تھی لے. ایمان نال دسواں تواڈے میرے ای محفل دے اندر بہن دا سنن تے سناون دا کوئی فائدہ کیا؟ دعا منگو اللہ تو حاکم کو 5 وقت دی نماز پڑھنے توفیق عطا فرمائے. میں عرض پیا کرنا کہ اللہ نے ساری رات اپنے محبوب کو نہیں جاگا دیتا. یہ جملے میری طرف نہیں، اے اللہ نے خود قرآن کریم دے اندر فرمائے. دعا چا منگو اللہ میری تلاوت قبول چا فرمائے. اللہ میری تلاوت دا ثواب جنہ مرحومہ دے واسطے اس سال ثواب دا پروگرام بنا گے اللہ انہاں دے روحوں کو ثواب پہنچاوے. آمین دا آکھو چا بھائی. فرمایا بسم اللہ الرحمن الرحیم یا
فرمائے اے مزمل دی چادر پاؤں والا سونا محبوب ساری رات نہ جاگ رات دا کچھ حصہ آرام کر رات دا کچھ حصہ میں اللہ دی عبادت کر تو معلوم تھیا عبادت اوہاں قابل قبول ہے جب تک انسان دے وجود دے اندر سکون رہے جب انسان دے وجود دے اندر سکون نہ رہے او عبادت نہیں مسلمانوں عبادت اوہاں قابل قبول ہے جب تک انسان دے وجود جذبہ موجود ہوئے محبت موجود ہوئے سستی اور کہلی قریب نہ دی ہوئے محبت نال جذبے نال شوق نال اللہ دی عبادت پیا کرنا ہوئے اے عبادت قابل قبول ہے تے ساری رات گلاں کیتی رکھے سجدے کیتی رکھے گلاں کیتی رکھے ذکر کیتی رکھے ایندا کوئی فائدہ نہیں عزیزاں نے محترم ذرا غور فرماؤ الحمدللہ ثم الحمدللہ اج دی اس محفل دے اندر بڑی اے خوشی ہے کہ کچھ قرآن کریم دے پورا حضرات حفاظ کرن دی تشریف فرما ہیں جڑے ویلے بندہ قرآن دے پڑھن والا پڑھدا پیا ہوئے تے سنن والا سمجھدا پیا ہوئے تے سندا پیا ہوئے نا تے قرآن دے پڑھن دی چس آندی ہے قرآن دے پڑھن دی چس آندی ہے الحمدللہ یقین کر ونجو میں منبر رسول تے بیٹھا جناب حضرت خواجہ غلام فرید صاحب رحمت اللہ علیہ سبا کچھ رحمت اللہ علیہ بہت بڑے ولی کامل جو فنا فی الرسول دے مقام دے خدا دی قسم یا کوئی عاشق رسول نظر نہیں آندا جب ولی کامل دے مزار مبارک دے ہی سال جنا عرس تھیا نا ہی سال عرس دے این فقیر دی حاضری آئی الحمدللہ میں بڑے بڑے باز کیتے بڑے بڑے جلسوں دے قرآن شریف پڑھے لیکن جنہاں ولی کامل دی مزار دے ون کے قرآن پڑھے نا خدا دی قسم معلوم ایویں تھیندا کہ اللہ دی رحمت نازل تھیندی پئی ہے دل تھیندا کہ بیا قرآن پڑھی دے یقین کر ونجو جے ویلے میں گھنٹے تو باز ختم کیتا تو آپ سجادہ نشین تشریف فرماہن آپ دے امام مسجد قاری خورشید احمد صاحب انہوں نے وقت دوبارہ عرض کیتا کہ صحیح عوام آدھی کہ ایک دفعہ وقت بھی قرآن پڑھو معلوم تھی نہ جتے قرآن دے سنن والے موجود ہوئے نہ پڑھن والے کو زیادہ چاہسان دیئے تو الحمدللہ ثم الحمدللہ 15 شعبان دی رات کو شب برات دی رات کو بھی الحمدللہ اس ولی کامل دی مزار دے حاضری ہے ولی کامل دی مزار دے حاضری ہے دعا منگو اللہ تو حکم کو ولیاں دی محبت بھی نصیب فرماوے آمین دا کھوچو چی واز نال اے گال بھی میں آپ نہیں کیتی اللہ فرمیندے چنگیاں دے لڑ لگ ونجو چنگیاں دے لڑ لگ ونجو چنگیاں دی صحبت اختیار کرو اور جنہیں چنگیاں دی صحبت اختیار کیتی ہو دنیا وچ بھی کھٹ کے قبر وچ بھی کھٹ کے آخرت وچ بھی کھٹ کے یہ گل میں آپ نہیں کیتی مطلب آخو اپنے طرف بیا تھے مطلب یہ سمجھو میں منبر رسول دے بیٹھا کچھ لوگ ایسے بھی ہوندے نا جنہاں مقدس مقامات دے سجدے نشین آ ونجن تو خطیب اس قسم دے جملے الا دے نا تو سنن والے پتہ کیا دینی ہے مولوی کشامت بیٹھا کرن دے خدا دی قسم کشامت کرن والے تے اللہ دی لعنت میں کشامت نہیں کرن دے بیٹھا میں دل دی تہ وچ جملے لینا پیا میں قرآن وچ پڑھے اللہ فرماندے چنگے نہ رلو کنہ نہ رلو بولو دے سیار کنہ نہ رلو فرمایا بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع ایمان والو میں اللہ دے کولو ڈرو ایمان والو وکونو مع الصادقین پر میں جے سچے لوگ نا انہاں دی معیت اختیار کرو انہاں دی صحبت اختیار کرو جنہاں انہاں دی صحبت اختیار کر گھن سنا وہ دنیا وچ بھی کامیاب دی آخرت دے اندر بھی کامیاب اپنی تقریر دے عنوان دو ہٹ کے جملہ بھی عرض کرنا چاہنا لاہور دے بادشاہ سرتاج داتا علی حجویری رحمت اللہ علیہ ولی کامل انہوں نے کتاب لکھی ہے کشف المحجوب کتاب کا نام کیا سی کشف المحجوب حضرت داتا علی حجویری رحمت اللہ علیہ دی لکھی ہوئی کتاب کشف المحجوب اس ولی کامل نے ایک ولی دا ذکر فرمایا کشف المحجوب دے اندر او مسلمانوں سنو
جناب حضرت داتا علی حجویری رحمت اللہ علیہ نے اپنی کتاب کشف المحجوب دنر تعریف فرمائے ایک اللہ دا ولی ہے جنہ دا نام ہے جناب حضرت عبداللہ بن مبارک، بہت بڑے ولی وقت دے بہت بڑے عالم، وقت دے بہت بڑے شیخ الحدیث، وقت دے بہت بڑے متقی دے پرہیزگار، اے اللہ دا ولی جنہ دا نام ہے جناب حضرت عبداللہ بن مبارک، اپنی والدہ دی خدمت دے اندر موجود ہے، اپنی اماں دی نوکری بیٹھا کریں دے، خدمت کریں دیاں حضرت داتا علی حجویری رحمت اللہ علیہ تحریر فرمیندے جناب حضرت عبداللہ بن مبارک عرض کریں دے او میرے دودھ پلاون والی اماں، بچپن دے اندر جا کے میں کو کھلاون والی میری سونی اماں، میری ایک درخواست ہے ایاں دا قبول فرماؤ چا ماں دی او میرا جیون جوگا شلا کدہیں تتی بان لگی شلا کریں اوکھا وقت نہ بھی میرا سونا پترا دس کیا کھنا چاہنے پر میں اماں میں این چیز دی اجازت منگدا جو سارے گھر دے بارو باغ ہے اماں میں کوئی اجازت دے میں ذرا میں ہی باغ دی سیر دا کر کے آواں ذرا ہی باغ وچوں ٹر پھر داواں خدا دی قسم ماں بھی ماں گئی، ماں نے جواب دیتا او میرا سونا پترا میں ماں تے کوئی اجازت پہ لینیا ون سیر کر بر دیر نہ لاویں جلدی واپس ولے میں ماں تے پتر بھی جدائی برداشت نہیں کر سکتی۔ مسلمانوں سنو جڑے ویلے جناب حضرت عبداللہ بن مبارک اپنی اماں کو اجازت گھن کے اس باغ دنا پہنچن باغ دی سیر کریں دیاں جناب حضرت عبداللہ بن مبارک باغ دے ساتلے چھاں تلے سم گئے کون ستا پہ میاں دیکھو اللہ دا ولی ستا پہ سنے نبی دا تابعدار ستا پہ ستیاں آنکھ جو لگی ہے نیندر جو آ گئی ہے دیر جو لگی ہے ماں گھر دے اندر پریشان تھئی ہے میرا پتر صبح تک حال تک نہیں ولیا۔ مسلمانوں علامہ حضرت داتا علی حجویری رحمت اللہ علیہ نے تعریف فرمائے والدہ نے گھر دے اندر پردہ کیتے پردہ کر کے گھر وچوں باہر نکلی ہے ولی دی اماں گھر وچوں نکلی ہے پردہ کر کے نکلی ہے توجہ فرماؤ ولی دی اماں بے پرد نہیں ہوندی ولی دی ماں بے نماز نہیں ہوندی ولی دی ماں خدا دی قسم بازار دی زینت نہیں بندی ولی دی ماں تبلے دی زینت نہیں بندی او ولی دی ماں جھمر تاڑی نہیں مرندی اللہ دی قسم ولی دی ماں سر دے وال کھول کے بازاراں دے اندر نہیں چل دیاں ولیاں دے ماما تنگ کپڑے چا کے بازار دی زینت بن کے نہیں چل دیاں خدا دی قسم ولی دی ماں مصلی دی زینت ولی دی ماں قرآن دی زینت ولی دی ماں کو تہجد دی نماز قضا نہیں ہوندی او لوگو اللہ دی قسم ولی دی ماں شرم و حیا دا پتلا ہوندی ہے۔ انہیں ایک دفعہ دا دروشی پڑھو جو چیواد نال پڑھ گی نو سارے حضرات۔ ہاں حضرت داتا علی حجویری رحمت اللہ علیہ نے تحریر فرمائے ولی دی اماں پردہ کیتے پردہ کر کے گھر کو باہر نکلی جنہیں گھر کو باہر نکلیے کس نیت واسطے کس کام واسطے نکلیے کہ میرا پتر صبح تک حالے تک نہیں آیا ہوتا تک میرا بال کیوں نہیں آیا جڑے ویلے ولی دی اماں باغ دندا پہنچیے پتر ستا پہ آکھو اللہ دا ولی ستا پہ مسلمانوں گھر گندر کہیں دے کون کتاب ہوئے یا بازار بھی منگوا کے حوالہ دیکھ سکتے وے جڑے ویلے جناب حضرت عبداللہ بن مبارک باغ دے چھاں تلے ستا پیا ہا ولی دی اماں جو آئیے آ کے کیا دے دیئے اللہ دا ولی ستا پہ کالے رنگ دا نانگے سپ پہ کالے رنگ دا اندے منہ دے اندر گھا دا ساوا جیاں تیلائے اللہ دا ولی ستا پہ کالا ناگ ولی دے چہرے دو مکھا میں تھاؤنے دے اللہ کا رب
کعبہ دی قسم جڑا اللہ دا ولی ہوندے دنیا دی مخلوق دی تابعدار ہوندی ہے۔ علامہ اقبال نے کیا خوب آکھے، فرمایا کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم بھی تیرے ہیں۔ اللہ دا ولی فرمیندے تو نبی دا تابعدار بن، سونے رسول اللہ دا غلام دا بن، انسان دا انسان حیوان بھی تیرے تابعدار بنے کھڑے ہو سن۔ جڑے ویلے اللہ دے ولی دی اما آئیے پتر کو دہ دیے، پتر ستا پہ پتر کو نیندرے پر ناگ جڑے منہ وچ گھا دا تیلا پا کے اللہ دے ولی دے چہرے دو مکھیاں اڑیں دے، مکھی باہر نہیں لیندا۔ مسلمانوں اج دا مولوی نا کو دیکھے چیخ نکل ونجے، ملک خان نواب دیکھے ٹکر بھل ونجے، ہوش بھل ونجے، ہائے پتہ کیا تھی گیا، رات کو نیندر جلنا ڈردا رہ ونجے، بر قربان ونجا اللہ دے ولیاں دی عظمتوں، بر ناگ بھی ولیاں دے تابعدار بڑے کھڑے، ناگ بھی ولیاں دے تابعدار بنے کھڑے۔ جناب حضرت حضرت علی حجویری رحمت اللہ علیہ نے تقریر فرمائے، ماں نے کہ میرا پتر عبداللہ جی میری اماں حکم فرماؤ۔ فرمایا پترا اٹھ، سویر تھی، سویر دائیں حالے تک گھر دے اندر نے گیا، میں ماں پریشان تھی گئیاں۔ فرمایا پترا تو ستا پیا میں ایک گال دکھی میں کو دسئی اے عمل کے جیاں کی تئی اج کالا ناگ بھی تیرے چہرے دوں وجود دوں مکھیاں بیٹھا ہونے نا میرا پوترا دس دسی کہ جیاں وظیفہ کی تئی کہ جیاں عمل کی تئی۔ او نوجوانو ہاتھ جوڑ کے عرض کرے نا ہی اگلے جملے دے ذرا غور فرمے سو، خدا دی قسم اللہ دا ولی اٹھ کے بہ گئے۔ فرمے اماں اے مقام میں کو نماز نال نہیں ملا، اے مقام تہجد دی نماز نہیں ملا، اماں اے مقام قرآن دی تلاوت نال نہیں ملا، اے مقام اللہ کرنا نہیں ملا۔ ہاں جی میرا پترا کتھوں ملے؟ فرمایا اماں جنا تو رات دی ستی پئی ہوندیاں میں اٹھی نم تہجد دی نماز پڑھ کے، فرمایا اماں تے ماں دے چہرے کو محبت دی نگاہ نال دیکھدم، اماں تو ستی پئی ہوندیاں میں ایک نگاہ نال دیکھدم، ود چہرہ پھیر گنم، ود تے ماں دے چہرے کو دیکھدم، ود چہرہ پھیر گنم۔ او میرا پترا چہرہ پھیر کیوں گننا وے؟ فرمایا اماں سونے مدینے والے محبوب نے فرمائے جڑا ماں دے چہرے کو ایک دفعہ محبت دی نگاہ نال دیکھے اللہ کامل حج دا ثواب عطا فرمیندن۔ اما ساری رات ہے ماں دے چہرے کو بھی دیکھدا نہیں تے اپنے حج بھی بنیندا رہے نا نہیں۔ مسلمانوں ذرا غور فرماؤ، رحمت والے پاک نبی دا امتی، سونے پاک نبی دی امت دا سچا ولی ہے حضرت عبداللہ بن مبارک فرمین اما جنے ویلے تے ماں دے چہرے کو دیکھ دیکھ کے رج پونا حامی دوجا عملیوں کرے نام وتے ماں دے پیراں دے تلیاں کو بوسے دے نامی دل خوش کرے دامی اما جڑا تے ماں دے پیراں دے تلیاں کو بوسے دتے مخوڈی بھات دو ناگ میں نے تابعدار بن گئے۔
عزیزان محترم، رحمت والے پاک نبی تشریف فرما ہے. ہوں ذرا غور فرمے سو. حضور تشریف فرما ہے. بی بی ام ہانی نے تلوار چاہتی دروازے اندر کھڑی ہو گئی ہے. دروازے دے اندر حضور نے فرمایا بی بی تلوار چاہ کے دروازے اندر کیوں کھڑی ہے؟ پر میں نے سونا یہ مکے دے کافر جو تورے دشمن ہیں سیاں میں تلوار چاہ کے آج رات سونے نبی دی ذات دے پہرا دے سا. مدنی سرکار مسکرا پے اور میں لوگوں سنو دنیا جہان دی مخلوق مسکراوے منہ وچ لبا کے دن جنا تیرا میرا پاک نبی مسکراوے منہ وچ نور دے لاٹا نکل دیا ہن. منہ وچ نور دے لاٹا نکل دیا ہن. حضور نے فرمایا بی بی تو میری ذات دے پہرا نہ دے. دو چیزاں دی حفاظت اللہ نے اپنے ذمہ لائی ہے. دو چیزاں دی حفاظت اللہ نے اپنے ذمہ لائی. کہنا دو چیزاں؟ پہلے فرمائے انا نحن نزلنا الذکر و انا له لحافظون. اللہ فرمائے سونا جڑا قرآن تہاڈی ذات دے اساں نازل فرمائے این دی حفاظت مخلوق دے ذمہ نہیں، این دی حفاظت بھی میں اللہ نے اپنے ذمہ لا چھوڑی ہے. دوجی فرمایا سونا واللہ یعصمک من الناس. تہاڈی حفاظت مخلوق دے ذمہ نہیں، تہاڈی حفاظت میں اللہ دے ذمہ ہے. قرآن دی حفاظت میں اللہ آپ کرنی ہے. تے سنے نبی دی حفاظت بھی میں اللہ نے آپ کرنی ہے. تو جنہاں دی حفاظت کرنے والا خود رب العالمین ہوئے انہاں دا کیا مقام دے شان ہو سی. حضور دا کیا مقام دے شان ہو سی. عزیزان محترم ذرا غور فرماؤ. جب حضور اکرم صلی اللہ علیہ وسلم تشریف فرماہن یہ سب گالی چھڑیں دے ہویا میں کچھ بھی عرض کرنے. جناب جبرائیل امین روح الامین سید الملائکہ حضرت جبرائیل علیہ السلام تشریف گھننا ہے. کلے نہیں آئے. میکائیل علیہ السلام نالن، اسرافیل علیہ السلام نالن، 70,000 فرشتہ نالے، جنت دا براق نالے، جنت دا براق بھی نالے. جب بی بی ام ہانی دے دروازے دے آئے نا تے اندرو کنڈی لگی ہوئی ہے. جبرائیل امین نے عرض کی تھی اللہ اندرو کنڈی لگی ہوئی ہے، کنڈی کھڑکاواں یا آواز دیواں؟ مسلمانوں سنو بھلا جبرائیل امین ان دروازے دا محتاج ہے؟ بھلا دروازے کھٹکاون دی لوڑ ہے جبرائیل امین کو یا فرشتے کو؟ سنو ایک جی نے شیشہ ہے نا، شیشہ سورج دے سامنے رکھو تے شیشے دے شیشہ ہوندے سورج دی روشنی اروار پار تھی رہندی ہے، روشنی کراس کر ویندی ہے. یہ روشنی پار ویندی ہے شیشے کو تڑک پوندی ہے، شیشے کوئی سوراخ تھیندے شیشہ ٹوٹ دے. کیوں؟ شیشہ ہی محفوظ ہے، روشنی پار تھی گئی ہے. این گالوں کہ روشنی لطیف ہے این دے واسطے دروازے دی لوڑ نہیں، سوراخ دی لوڑ نہیں. خدا دی قسم لوہے دے کوٹ ہومن دو سوئی دے دکھ جتنا بھی سوراخ نہ ہوئے اللہ دے فرشتے کو آمن دے ونجن اندر کوئی دقت محسوس نہیں تھی دی. اللہ دا فرشتہ آ بھی سکدے بن بھی سکدے. پر یارا سنو جناب حضرت جبرائیل امین نے عرض کیتی کہ اللہ کنڈی کھڑکاواں یا رات لیواں؟ کیوں پوچھے؟ اصل حقیقت اندر حضور دا ادب سکھاونا ہے، حضور دا ادب سکھاونا ہے. او مسلمانوں سنو بر خالق کائنات نے فرمایا جبرائیل میرے یار کو آواز نہیں دیونی، میرے محبوب دے دروازے کو کھٹکاونا نہیں، کنڈی نہیں کھٹکاونی. میں رب نے دا فیصلے کر چھن. اللہ تیرا کیا فیصلہ ہے؟ فرمایا جڑا میرا محبوب اپنے گھر دے اندر آرام دی حالت دے اندر ہوے کہیں کوئی جات نہیں کہ آ کے میرے پاک محبوب دے گھر دے باہروں آ کے آواز دیویں. او لوگو آپو نہیں آکھا اللہ دا قرآن سورہ حجرات سن کے دیکھو کیا دعا منگ. اللہ تیرے میرے بچوں کو قرآن دا قاری بناوے، اللہ تیرے میرے بچوں کو عالم دین بناوے. آمین. داک فرمایا الذین ینادونک من وراء الحجرات اکثرهم لا یعقلون. اللہ فرمائے یہ لوگ میرے پاک محبوب دے گھر دے باہروں میرے سونے پاک نبی کو سڈ مارے دن اے دنا کہنی عقل والے کہنی سیانے کہنی. دنا او ہے جو سونے پاک نبی دے دروازے دے باہروں انتظار کرے جدا میرا پاک نبی اپنی مرضی نال بیر تشریف گھنا دین تو او ملے اپنے درخواستاں پیش کریں. حضور اکرم صلی اللہ علیہ وسلم گھر دے اندر تشریف فرما ہیں. جبرائیل امین اندر داخل ہوئے. حدیث پاک دے اندر اللہ فرمائے
بی بی ام ہانی دی مکان دی چھت کو کھولو. چھت کھول گئی. جبرائیل امین اندر تشریف گھنے. جب اندر تشریف گھنے تو حضور آرام میں چل. ہوں وقت جبرائیل امین رکن. اللہ فرمایا جبرائیل جی میرا سونا اللہ فرمایا اپنے کافوری لباں دے نال میرے یار دے پیراں دے تلیاں کو دے نہ پوسے ذرا دے نہ پوسے. سنو جبرائیل امین نے سنے پاک نبی دے پیراں دے تلیاں کو کیوں بوسے دیتے؟ کیا حضور دی پیشانی کو بوسا نہ دے سکتے ہیں؟ حضور دے چہرے کو بوسا نہ دے سکتے ہیں؟ آپ دے ہاتھوں کو بھی بوسا دے سکتے ہیں؟ جناب حضرت جبرائیل امین نے سنے پاک نبی دے پیراں مبارکہ کو بوسا کیوں دیتے؟ ان گلوں کے فرشتہ کو مانا کے سدا بھی سردار ہے. فرشتہ کو مانا کے سدا سردار ہے جبرائیل امین. جب اللہ نے حکم دیتا کہ میرے یار میرے محبوب دے پیراں کو بوسا دے، جب جبرائیل امین نے بوسا دیتا نا انہیں بوسا دیتا تو اللہ فرمائے فرشتو ذرا اپنے سردار کو تو دیکھو. فرمایا اپنے سردار کو تو دیکھو. جب فرشتہ دیتا تو سردار میں سونے نبی دے پیراں کو بوسا پیا دیں دے. خدا دی قسم کیا ثابت تھیا؟ خالق کائنات نے تمام فرشتوں نے سرداری کو اپنے پاک نبی دے قدموں تو قربان کر چھوڑے. حضور دے قدموں تو قربان کر چھوڑے. مر مسلمانوں سنو رحمت والے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی آنکھ مبارک کھلی. سنے پاک نبی نے فرمایا جبرائیل آمن دا حال سنا. پر میں نے سنا ذرا نبوت والا چہرہ آسمان والے پاسے اٹھاؤ. رحمت والے پاک نبی نے اپنا نبوت والا چہرہ والضحا والا چہرہ قد نرا تقلب وجهك فی السماء دا مصداق چہرہ جب حضور نے آسمان والے سے اٹھایا حضور نے کیا دیکھا؟ پہلے آسمان تو لا کے 7ویں آسمان تک ہر آسمان دا دروازہ کھلا ہے. ہر آسمان دے دروازے دے 70 ہزار فرشتہ موجود ہے. استقبالیہ کمیٹی موجود ہے. میرے پاک نبی دکھے پہلے آسمان تو لا کے 7 آسمان تک ہر آسمان دے دروازے دے اللہ دے فرشتے موجود ہیں. دے سونے نبی دی ذات دے درود و سلام دے ترانے کھڑے پڑھ دیں. جبرائیل امین اللہ اکبر وسلم. جبرائیل امین بھی بی بی ام ہانی دے گھر تو باہر آئے. علامہ کاشفی رحمت اللہ علیہ نے معارج النبوت دوجھے جلد میں تعریف فرمائے کہ اللہ نے فرمایا جنت رضوان جی حوض کوثر دا پانی گھنوانی میرے محبوب کو وضو کرواؤ. حوض کوثر دے پانی میرے محبوب نے وضو کیتے 2 رکعت نماز نفل پڑھیے. ڈھیر سا گالی چھوڑیں دے اگلا جملہ عرض کرنا چاہنا. جبرائیل امین نے براق پیش کیتے. امیرو غریبو اللہ واسطے جملے دے غور فرمے سو. جبرائیل امین نے براق پیش کیتے. حضور نے فرمایا جبرائیل کیا ہے؟ فرمایا نے سونا اللہ نے جنت وچ تواڈے واسطے سواری بھیجی ہے. اے جنتی براق انہیں سوار تھی وہ اللہ نے تو کو سیر کرانی ہے. ہائے مسلمانوں سنو رحمت والے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے جبرائیل جی سونا فرمایا میں دا براق دے سوار نہیں ہوندا. میرے پاک نبی دے اکھاں مبارکاں وچوں آنسو آ گئے. حضور مونجے ہو گئے. خالق کائنات نے فرمایا جبرائیل میرے محبوب کو پوچھو تساں کیوں مونجے ہو گئے ہو؟ کیوں پریشان تھی گئے ہو؟ اج رات مونجے ہون دی رات نہیں. اج رات غمگین ہون دی رات نہیں. سونا اج رات مطالبات منواون دی رات ہے. تساں مطالبات منوے دے آؤ میں خدا منے دا آساں. جنے ویلے رب نے وعدہ فرمایا جبرائیل امین نے عرض کیتی سونا ارشاد فرماؤ تساں کیوں غمگین ہو گئے ہو؟ فرمایا جبرائیل میں این گل موجا ہو گیا. اج اللہ نے میں کو بیت اللہ تو بیت المقدس تک سیر کرامنی ہے. اللہ نے میں کو معراج بھی کرامنی ہے. میرے واسطے تے جنت وچوں براق آ گئے. پر جڑا قیامت دی ہو سی میدان معاشر ہو سی 50,000 سال دے کریوں سی. حضور نے فرمایا فی یوم کان مقدارہ 50,000 سنہ. فرمایا جبرائیل اللہ دا حکم ہے قیامت دی 50,000 سال دے کریوں سی. فرمایا جبرائیل اللہ نے میری ذات دے قرآن نازل فرمائے قیامت ہے منظر ہو سی کیڑا؟ فرمایا اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث
تحدث أخبارها بأن ربك أوحى لها. حضور نے فرمایا جبرائیل جڑا قیامت دی سی زمین دے زلزلہ سی زمین تھر تھراون لگ وے سی زمین دے ٹکڑیاں ٹکڑیاں بن وے سن. واخرجت الارض اثقالها زمین اپنے پیٹ وچوں خزانے اگل دے سی باہر کڈے سی. انسان دے کے اسی وقال الانسان ما لها انسان اسی او زمین تے کو کیا تھی گئے اپنے خزانے ظاہر کر چھوڑے نہیں. خدا دی قسم اللہ دا قرآن دے زمین بولے سی یومئذ تحدث اخبارها بأن ربك اوحى لها. زمین ہے کہ خبر دے سی اللہ فلاں بندے نے میری کان دے اے گناہ کیتا اللہ فلاں بندے نے اے گناہ کیتا اللہ فلاں بندے نے جرم کیتا اللہ فلاں بندے نے چنگا کم کیتا فلاں بندے نے چنگا کم کیتا. حضور نے فرمایا جبرائیل جڑا قیامت اے منظر سی میری امت سدیا ہاں قبر وچ ستیاں ستیاں اٹھی سن بھوک لگی ہو سی پیاس دی شدت ہو سی جڑا پیاس دی شدت ہو سی وجود لباس کہنا سی پر میری امت اونی بار میدان محشر نکینے سفر کرے سی. مسلمانوں سنو سنو خالق کائنات نے فرمایا جبرائیل میں نے سنے محبوب کو فرما دو سنا تسا اپنی امت دا فکر نہ کرو جو نیک لوگ ہیں جنہاں اللہ کو منیا سنا تے پاک محبوب دی نبوت دے رسالت کو من گیدا سنا جنہاں میں اللہ کو راضی کر گیدا تے سنے پاک نبی کو راضی کر گیدا جڑے مومن ایمان والے ہیں سیاں انہاں دا فکر نہ کرو جنہاں قبراں وچ اٹھی سن میں اللہ سواریاں دا پہلے انتظام کر چھڑے ساں میں سواریاں دا پہلے انتظام کر چھوڑے ساں. صحابہ نے عرض کی یا رسول اللہ او سواریاں کی ہو جاؤ سن کیا گھوڑے ہو سن اٹھ ہو سن خچر ہو سن کیڑے سواریاں ہو سن. حضور نے فرمایا او نہ گھوڑے ہو سن نہ اٹھ ہو سن نہ خچر ہو سن او سواریاں ہو سن جڑے تساں جان قربانیاں کریندے نا قربانیاں اے جڑے قربانیاں دے جانور ہیں جڑا بندہ اللہ دی رضا دی خاطر قربانی کریندے اے قربانیاں دے جانور براق بن وسن آ کے قبراں دے کھڑے تھی وسن. جڑے بندے نے جڑے جانور کو اللہ دی رضا دی خاطر ذبح کیتا ہاں اللہ دی رضا دی خاطر قربانی کیتی آئی او قربانی دا جانور اپنے مالک واسطے سواری بن وسی. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا او قبر وچ بندہ اٹھی سی اپنی سواری تے سوار ہو سی. مدینے والے محبوب نے فرمائے اس وقت تک سواری دو تلے نہ لاسی جب تک جنت داخل نہ تھی ویسی. دعا مانگو اللہ تو کو میں کو اپنی رضا دی خاطر قربانی کرنی توفیق عطا فرماوے آمین. دا آکھو نا قربانی اوہا قابل قبول جو اللہ دی رضا دی خاطر. اے میں آپ نے کہا بھی اللہ دا قرآن 8واں سپارہ دوجھا پا دے آخرت ہوئے اللہ نے فرمایا میرا محبوب اپنی نبوت والی زبان دے نال دا فرماؤ چاہ. حاجی صاحب اللہ فرمایا کہ اپنی نبوت والی زبان دے نال دا فرماؤ چاہ. او مسلمانوں سنو ولی کامل دی صدارت دے اندر قرآن سنن والے سنے نبی دی شان سنن والے سنو خالق کائنات نے قرآن کریم دے اندر فرمایا کیا فرمایا قل صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين. اللہ نے فرمایا میرا سونا اپنی نبوت والی زبان نال رسالت والی معصوم زبان دے نال فرما دو نماز پڑھدا تو اللہ دی رضا دی خاطر قربانیاں کرے نا تو اللہ دی رضا دی خاطر زندگی دا ایک کلمہ پیا گزرے نا تو اللہ دی رضا دی خاطر جے دنیا کو چھوڑ کے اپنے خالق اور مالک کو ویسا تو اللہ دی رضا دی خاطر. جبرائیل امین نے براق پیش کیتے جو حضور سوار تھی انہوں نے ارادہ فرمائے براق تھوڑا جہاں خوشکالی کان لگے ٹپن جان لگے. جبرائیل امین نے لغام کو پکڑ کے جھینک جو لیتی ہے خدا دی قسم جبرائیل امین نے فرمائے براق تو نہیں جاندا تیری پشت مبارک اج او محبوب سوار پہ تھیندے جیڑا ساری کائنات دا سردار ہے یا ساری کائنات دا سردار محبوب ہے تیری پشت سوار پہ اوندے ادب کر. خدا دی قسم حدیث پاک دے اندر ہے براق دے وجود دے پسینہ آئے تھر تھر کمبن جو لگے تے براق نے عرض کی سونا میرا بھی ایک مطالبہ ہے تسا مطالبہ منوا کے دے میرا بھی ایک مطالبہ ہے. حضور نے فرمایا براق دستے دا کیا مطالبہ ہے فرمایا سیاں تواڈے غلاماں دے واسطے تے سواریاں آسن جڑا آقا ہے اون دے روزے مبارک دے سواری داخل ضرور آونی ہے. سونا میرے نال وعدہ کرو جویں اج میری کان دے سوار تھی نے قیامت دی میرے علاوہ بے کہیں دی کان دے سوار نہ تھی وائے
حضور نے فرمایا سونا نبی میں وعدہ کرنا قیامت دین تیرے تے سواری کرے سن بے کہیں دے سواری ہن ایک حدیث پیش کرنا چاہنا تے گل ختم کرنا چاہنا تیرا محبت نہ دروشی پڑھو نا پڑھو مسلم شریف دی آخری جلد میں حدیث موجود ہے قرآن کریم دی تفسیر ابن کثیر دے 15ویں سپارے دے پہلے رکوع دے اندر یہ حدیث موجود ہے مسلمانوں سنو جناب حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ فرمانے کہ معراج والی رات سونے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ملک محمد شفیع صاحب تھک پہ ہو محبت نہ پڑھو نظر دوشی نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی سواری دے سوارن براق دے سوارن مدنی سرکار نے فرمایا کہ میں ایک پہاڑ دے نال جو گزرا ہوں پہاڑ جو جنت دی خوشبو پہ آندی آئی جنت دی خوشبو پہ آندی آئی مسلمانوں جناب رحمت للعالمین صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جبرائیل جی فرمایا این پہاڑ دے نالوں این پہاڑ دے دامن نالوں پہاڑ دے کچھ وچوں میں سن نبی کو جنت دی خوشبو پیان دیے دسو کیا جنت زمین تے آ گئی ہے جنت دا ستے آسمانہ دوتے جناب حضرت جبرائیل علیہ السلام نے عرض کی تھی سونا جنت دا ستے آسمانہ دوتے ہیں ستے آسمانہ دوتے اے جنت زمین دے نہیں آئی سونا اتھے چار قبراں اے خوشبو پہاڑ وچوں نہیں آندی پئی پتھراں وچوں خوشبو نہیں آندی پئی سونا اتھے چار قبراں وچوں جنت دی خوشبو پئی آندی ہے سونا جنت دا اپنے مقام دے ہے اپنے مقام دے کتا سدرۃ المنتہا دے نیڑے دعا منگو اللہ میری تلاوت قبول چا فرماوے اللہ جو دنیا دے تر گن محروم انہاں دے روحاں کو ثواب پہنچاوے آمین آکھو فرمایا بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى ما كذب الفؤاد ما رأى أفتمارونه على ما يرى ولقد رآه نزلة أخرى عند السدرة المنتهى عندها جنة المأوى مسلمانوں ذرا غور فرماؤ حضور نے فرمایا تو خوشبو پئی آندی ہے فرمایا سید چار قبرن میں جنت دی خوشبو پئی آندی ہے مدنی سرکار نے فرمایا جبرائیل میری سواری روک میرے کو پہلے حال سنا یہ کون ان قبراں والے جنہوں نے قبراں میں جنت دی خوشبو پئی آندی ہے ہن جبرائیل امین نے سنائے توجہ فرمائے ذرا فرمایا نے سنا حضرت موسیٰ علیہ السلام تورات دی تلاوت بیٹھے فرمیندے ہیں تے حضرت موسیٰ علیہ السلام دے منن والے سب تورات دی تلاوت سن دے بیٹھے ہیں او مجمع دے اندر ایک بی بی جو آئی تے اللہ دے نبی دی تلاوت جو سنی تھا بہ رہی بہ گئی اللہ دے نبی تورات دی تلاوت فرمیندے بیٹھے اے بی بی سن دی بیٹھی ہے سنا او تلاوت دے وچ ذکر آیا تے سنے نبی دی نبوت دا ذکر آیا تو حد رسالت دا ذکر آیا تو دے مقام دے شان دا فرمایا سیاں جب تلاوت بند تھئی این بی بی نے اٹھے کے ہاتھ بات تیار کی تھی فرمایا اللہ دے نبی میری ایک درخواست قبول فرماؤ چاہ درخواست قبول فرماؤ چاہ حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا بی بی داستے بھی کہیں درخواست ہے فرمایا سونا جڑے نبی دا تو ذکر بیٹھا کرے نا میں تورات دی تلاوت دے اندر دعا دا منگ اللہ میں کو نبی دا دیدار کرواوے دعا منگو اللہ میں کو نبی دا دیدار کرواوے جناب حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا بی بی تیری عمر تھوڑی ہے او نبی دے آمن وچوں وقت زیادہ ہے تو نبی دا جینے دیدار نہیں کر سکتی بی بی تنا ہائی عقل والی سنو ان بی بی نے عرض کی سونا چلو میں جیندیاں نہیں دیدار کر سکتی دعا دا منگو چا
جڑا میں مر ونجا بیا نو محبوب دا میری قبر نالو گزردا تھی پوے، میری قبر دے نالو گزردا تھی پوے۔ تو جبرائیل امین نے عرض کی سونا اے ہوں بی بی دی قبر ہے، اللہ نے درخواست قبول فرمائیے۔ اے بی بی ان نام بی بی مشاتا ہے، ان بی بی دے ترائے پترن، اے بی بی آپ بھی شہید ہے اور پتر بھی شہید ہیں، انہاں دے قبراں وچ سونا جنت دی خوشبو پئی آندی ہے۔ ہن میں ہاتھ جوڑ کے عرض کرنا پیا اللہ واسطے ذرا غور فرمے سو، ان قبراں وچ کیا آئیے؟ بولو کیا آئیے؟ مولوی سمیت اساں سارے بھیرا اپنے گربان جھاتی پا کے دیکھوں کیا سارے قبراں وچ جنت دی خوشبو آسی؟ غور نال ذرا دیکھو، غور نال دیکھو، کیا اساں تیاری کیتی ہے؟ کیا سارے قبراں وچ جنت دی خوشبو آونی ہے؟ جی میں تواڈے کول پوچھنا، پڑھے لکھے حضرات تشریف فرما ہے، میں بزرگاں دے کو ہاتھ بچ کے عرض پیا کرنا، اور جو نوجوان ہیں میں حجتن عرض پیا کرنا انہاں دے سامنے۔ میں تواڈے کول پوچھدا جڑا اپنی سچی ماں دے سر دے والاں وچ ہاتھ پا کے ماں دے چہرے دے تھپڑ مریندا کھڑے، ماں دے منہ وچ خون دی کلولی نکل آئیے، چٹی داڑھی والے بابے کو دھکے مار کے گھر وچ کڈی کھڑے، ماں کو ادے بھونک نہ کتی، پیو کو بے ادب تھی کے کھڑا بولندے، جڑا پیو ماں دا بے ادب دے گستاخ مر گیا، اللہ کو حاضر ناظر کر کے خود جواب دو، فیصلہ کرو کہ ان دی قبر وچ جنت دی خوشبو آسی؟ میں تواڈے کول پوچھدا جیڑا ملا نکاح تے نکاح درج کیتی کھڑے، جیڑا ملا نکاح تے نکاح درج کیتی کھڑے، اپنے ایمان دا تختہ کڈی کھڑے، دوجے دے ایمان دا تختہ کڈی کھڑے، اگاں اولاد ولد و زناح دی جمدی پئی ہے، جڑا اے بد کردار ملا مر گیا، ایمان نہ دسو کہ ان دی قبر وچ جنت دی خوشبو آسی؟ او جڑا 50,000 دی یا لاکھ روپے دی دھی ویچ چھوڑی سی، دھی وک گئی ہے، پرائے بوہے دے پہنچیے، ساس نے اٹھ کے تھٹا مارے، دو مندے کٹ کے آتی بندے دی دھی دی سنانے، نہ دھی دی سنانے، نہ حق ہمسائے دی سنانے، جنہ شرابی بغیر توبت دے مر گیا کہ ان دی قبر وچ جنت دی خوشبو آسی؟ مسلمانوں میں تواڈے کول پوچھدا جنہ یتیماں دا مال کھا گئے، بیوہ دا مال کھا گئے، غریباں دا حق کھا گئے، کلاشن کوف چا کے روڈ تے کھڑے ہو کے برس مار مار کے لوگوں کو قتل کھڑا کریں دے، انسانیت دا قاتل بنا کھڑے، جنہ یہ قاتل مر گیا کہ ان دی قبر وچ جنت دی خوشبو آسی؟ اور مسلمانوں جو ظالم مسجد نہ داخل ہوئے، اللہ دے قرآن چاہتے سی، قرآن دے قرآن رکھے وقت، قرآن دے قرآن رکھے، قرآن دا ڈھیر لاگے، ظالم قرآن اوتے چڑھ کے مسجد دی گھڑی چوری کر کے، پکھا چوری کر کے دیندا پے، او جڑا ظالم قرآن کو پیرن تلے دتی کھے جڑا مر گیا، انہی قبر وچ جنت دی خوشبو آسی؟ اور لوگ سنو رب کعبہ دی قسم، پیو ماں دے بے ادب تے گستاخ دی قبر وچوں جنت دی خوشبو نہیں آ سکدی، زانی دی قبر وچوں جنت دی خوشبو نہیں آ سکدی، شرابی دی قبر وچوں جنت دی خوشبو نہیں آ سکدی، اللہ دی قسم جے اللہ دے رسول دا باقی ہے ان دی قبر وچ جنت دا دھواں نکل سکدے پر جنت دی خوشبو نہیں آ سکدی۔ جنت دی خوشبو آونی ہے تے سونے رسول اللہ دے غلام دی قبر وچ آونی ہے۔ ناراض نہ تھے اس دروشی پہنچے دے اچھی آواز نال پڑھ جنو۔ او میرے بھائیو سنو، چل دیاں ہویاں اللہ واسطے ایک جملہ عرض کیتی ونجاں۔ ایک کدے ہی بیٹھے دے ایک کوڑکیاں لیندے اسے، کوڑکیاں دیہات میں بچپن میں طالب علم دور ہوندے شکار کوڑکیاں ایک گیڑے میں شکار کھیڈیا سے، ایک دھاگا ہوندے کوڑکی نال پھسا کے تے اتو ایک لوہے دی تار ہوندی تے ان وچ نال ایک او چھوٹا جہا دانا پھسا کے نا او جڑے اوتی تار ہوندی نا اون دی چونج دے اوتے دانے کو کھڑایا تاکہ اے ٹھونگا جو مارے انہیں کھڑا کتھی دے۔ مسلمانوں اسا مسلمان ایویں ہن اڑے کھڑے ہیں، باقی ایویں اڑے کھڑے ہیں، بس سارے ایویں مکن دی دیر ہے، سارے ہن پلے کشا نہیں رہ گئی۔ او میرے بھائیوں اللہ رسول دا واسطہ دے کے آدھا، خدا دی قسم چاہ کے آدھا بیٹھا، اسا مسلمان تباہ ہو گئے ہیں، برباد ہو گئے ہیں۔ زنا سارے واسطے ذریعہ معاش بن چکے، زنا ذریعہ معاش بن چکے، شراب ذریعہ معاش بن چکے، اور لوتی عمل بھی ذریعہ معاش بن چکے۔ دعا منگو اللہ این لانتی عمل تو محفوظ رکھے، آمین آکھو جو اچھی بات نال۔
اور میرے بھائیوں سنو، رحمت والے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، جڑا بندہ شراب پیندے شراب دا عادی ہے، اللہ کولوں نہیں ڈردا، توبہ نہیں پیا کریندا، شراب پیندیاں بغیر توبہ دے مر گئے، خدا دی قسم خاتمہ تے